کلام پڑھو گے نا وارث شاہ دا؟ لو جی، کلام وارث شاہ پڑھنے آں۔ پہلاں وارث شاہ دی تعریف کیتی اے، اوہدی شان دے وچ کوئی چار اکھر بیان کیتے نیں تیمور نے۔ اسیں تے بس ایہی اوہدی شان تے اوہدی شہادت آپ ہی بنفس نفیس حاضر آں تے ہن شان چ کی بیان کریے۔ ہاں، تے چلو عید فقیر دے ویہڑے دے وچ پتہ نہیں ایہہ وی کی منظوری سی ہو گئی، ایہہ وی کی منظوری سی۔ اگوں رہ جیوندے تے فیر انشاءاللہ، ایہہ سارے پیر فقیر نال ہی نیں، تہاڈے سامنے ایہناں کی ذکر کرنا اے۔ لو بھائی پڑھو ذرا، کلام پڑھو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ حمد۔ سید پیر وارث شاہ دے عید میلے تے حاضری لوانی۔ آ جاؤ۔ ویر سپاہی دا اک شعر اے کہ اج سبھے قیدو بن گئے حسن عشق دے چور، اسیں کتھوں لیائیے لبھ کے اک وارث شاہ جیہا ہور۔ میرا نہیں شعر اے، ایہہ امرتا پریتم صاحبہ دا شعر اے۔ ہاں، اج آکھاں وارث شاہ نوں کتوں قبراں وچوں بول۔ تسیں وارث شاہ دی سناؤ بس۔ سرکار لکھدے نیں کہ روح ملکوت دا ذکر سارا، نال عقل دے میل ملایا میں، تے وارث شاہ میاں لوکاں کملیاں نوں قصہ جوڑ ہشیار سنایا میں۔ ایہہ روح بت دا جھگڑا اے جی، سرکار نے لکھیا۔ سرکار فرماؤندے نیں کہ بوہے آن لتھی جنج کھیڑیاں دی، اندر ہیر دیاں بہت تیاریاں نی۔ مل مل نہواندیاں نڈھڑی نوں، خوب عطر فلیل شنگاریاں نی۔ تے نمو جھانیاں ہو کے ہیر دے کول کھڑیاں، کڑیاں جھنگ سیال دیاں ساریاں نی۔ وارو واری دین کنگھڑا ڈولڑی نوں، جیہڑیاں خاص ہیر دیاں پیاریاں نی۔ اندر سانس کے جٹی ہیر رانجھن گردے کچیاں کندھاں ساریاں نی۔ ایتھوں تیک سی حد ساڈی، اگوں پئیاں مصیبتاں بھاریاں نی۔ آ لے سانبھ ہیرے گھر بار اپنا، نہ ایہنوں طاق نہ بوہے نہ باریاں نی۔ تے وارث شاہ میاں اسیں ہاں نمانیاں چڑیاں، اک دن ہونیاں ساڈیاں تیاریاں۔ کئیاں اوت کتوتیاں چھیڑیاں نی، ذرا ٹھاک زبان نوں گندیا وے، رناں وچ دھناں کیویں پسر بیٹھوں کسے بھاگ پری دیا۔ چنڈیا وے تیریاں کھربیاں شلتراں صاف ہوسن جدوں چاڑھ خراد تے رندیا وے۔ اوکھے ویلڑے کون چھڈاوسی تینوں میاں وارثا رب دیا بندیا۔ تے نہ مان کر وارثا وارثاں دا، رب بے وارث کر ماردا ای۔ تے وارث شاہ نماز دا فرض وڈا سروں لاہ اوئے دلبرا واسطہ ای۔ تے سرکار فرماؤندے نیں کہ جدوں رانجھا نوکر رہندا آن کے ہیر دے گھر، کہ باپ ہس کے پچھدا اے کون ہوندا اے، منڈڑا کت سرکار دا اے، ہتھ لایاں پنڈے تے داغ پیندا اے، مہیں دے نہیں درکار دا اے۔ سگھڑ چتر تے عقل دا کوٹ نڈھا، مہیں بہت سنبھال کے چاردا اے، ہکاں نال پیار دے ہوک دے کے سوٹا سنگ تے مول نہ ماردا اے۔ مال اپنا جان کے سانبھ لیاوے، کوئی کم نہ کرے وگاڑدا اے۔ دسے نور اللہ دا ایہدے مکھڑے تے، پیا رب ای رب چتاردا اے۔ وچکار ہشیار دن رات رہندا، رہی گئی نہ مول وساردا اے۔ سبھا رہیاں روانیاں کھبیاں نوں، کڈھ کھوبھیوں فیر مڑ تاردا اے۔ تے نالے صورت دا بہت ملوک دسے، نالے بہت ہی عقل وچاردا اے۔ تے وارث جنہاں نوں ہور نہ تانگھ کوئی، کم تنہاں دے آپ سواردا اے۔ تے نوکر رہ بہندا تے سرکار مجھاں دی ڈیوٹی لگ جاندی اے۔ تے اوتھے سرکار لکھدے نیں کہ رانجھا ہیر نوں آہندا اے کہ شرع وچ منظور نہ قول رناں، رانجھا ہیر نوں آپ سناوندا اے۔ مکر رن دے جیڈ نہ مکر کوئی۔